بسم الله الرحمن الرحيم. هو الله عالم الغيب والشهادة هو الرحمن. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا هو الله الذي لا إله إلا هو الملك القدوس الملك القدوس السلام المؤمن الجبار المتكبر الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون سبحان الله عما يشركون الملك القدوس السلام
سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. آیا کوئی تیری نامثال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا دنیا تے آیا کوئی تیری مثال دا مکے رہن والیا مدینے آن والیا ٹھیٹے کھان والیا نو گل نال نالیا مکے رہن والیا مدینے آن والیا ٹھیٹے کھان والیا نو سینے لان والیا تیرے بینا ڈگے آنو کوئی نہ سنبھال دا تیرے بینا ڈگے آنو کوئی نہ سنبھال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا تیری صفتا دا کوئی بھی حساب نہیں تو کتھے تیرے غلام دا جواب نہیں ہورانو تو روپ منڈے ہورانو تو روپ منڈے حبشی بلال دا ہورانو تو روپ منڈے حبشی بلال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا سونیا درود بھیجے رب تیری ذات نو مک تیرا نور منڈے ساری کائنات نو شہدائے
رمانا تیرے حسین و جمال دا شہدائے زمانا تیرے حسین و جمال دا میں لب کے لے آوا کتو سونا تیرے نال دا میں لب کے لے آوا کتو سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا صلی اللہ علیک یا رسول اللہ اور یہ وسلم علیک یا حبیب سارے نبیاں دا نبی تو امام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے سارے نبیاں دا نبی تو امام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے ورگا حبیب دس کیڑا اے اینا رب دے قریب دس کیڑا اے تیرے برگا حبیب دس کیڑا اے انج رب دے قریب دس کیڑا اے تینوں ملے آئے وکھرا مقام سونیا تینوں ملے مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا مل کے درود پاک پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا محفل پاک وچ بیٹھن والیاں تے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے اپنا کوئی کمال نہیں رب دی سو
سائیاں آپ ہی رنگ چڑھائے ہوئے نے اور جڑے آئے نے آپ دی بزم اندر کملی والے دے سارے بلائے ہوئے نے میں نو فیضان تے انج پیا لگ دائے کملی والے تشریف لے آئے ہوئے نے کملی والے تشریف لے آئے ہوئے نے پڑھئے صلی اللہ علیہ وسلم خوشبو بری فضائیں سونا جو آگے آئے خوشبو بری فضائیں سونا جو آگے آئے ہوتا تے مرحبا آئے ہوتا تے مرحبا آئے گلیاں وی تو سجا جا ویڑا وی تو سجا جا میلاد دی خوشی وچ جنڈیاں تے جھنڈے لا جا جنڈیاں تے جھنڈے لا جا اتنی تے کر وفائے سونا جو آگے آئے ہنجوان تے ہو کے آدھی عذاب ٹل گئے نے دختر کشیدے سارے سیلاب ٹل گئے نے سیلاب ٹل گئے نے دیاں دے سر ردائے سونا جو آگے آئے حاکم مچال دام ناسنگ خدا دے کولو تو جو بھی منگنے چاوے اج منگ خدا دے کولو اج منگ خدا دے کولو اج مہر با خدا اے سونا جو آگے آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی میرے بازو دوستو اے محفل چونکہ اسی ہمیشہ تو اے ٹائم رکھنے ہاں مغرب تو عشاء تک میں حاضر خدمت ہاں ماسٹر اور دیگر نمازی بزرگ بیٹھے رہے یہ لیٹ ہوئی ہے تیاڑے والے نعت خانہ والوں اور خطیب حضرات والوں محفل ختم خواجگان دی جڑی ہے نا اودا حکم ہے کہ جتے محفل ہوئے تھے مغرب دی نماز ہوتے خطیب بیان کر دینے نعت خان نعت پڑھ دینے ماشاءاللہ ادھر کوئی کمی نہیں کسی قسم دی اللہ اور ظرف دوے اور کرم نوازیاں فرمائے مگر ختم خواجگان دے اندر شمولیت حاصل نہیں ہوئی تے پھر برکات حاصل نہیں جدے بارے چھ مفسرین لکھتے نہیں کہ اے عام وظیفہ نہیں تسی ختم خواجگان دی محفل چھ شامل ہوں دیو پاک اسماء گرامی پڑے جاندے نہیں تے 360 قرآن پاک دا ثواب لہذا تمام دوستان کے طلباء کے اے دست بستہ گزارش ہے
کیونکہ اسی سوا سات بجے ساری عشاء دی اذان ہو جانی ہے ہن خطیب نو اسی کی آکھیے کہ تو کی بیان کرنا ہے تے اے وی میں عرض کراں کہ جے تسی دریا نو کوزے وچ بند کرنا ہے تے میں آپے وی خطیبا این ٹائم چ نہیں ہوندا ہاں جی تو ان اگے گزارش کرنے کو اپنے انداز وچ چند ملفوظات جو کہ 15 منٹ رہ گئے نے اے انہی لوگان دی توہین ہے لہذا قرآ حضرات اور بالخصوص میں اپنے جامعہ دے اساتذہ اور طلاب اگے میرے حضور قبلا عالم ارشاد فرما دیا کہ حکمن گل کیا کر تو لہذا یہ میں تے حکمن نہیں کہندا یہ باہر لحاظ نال میرے نالوں وڈی نے میں انہاں دا خادم ہاں لیکن یہ گزارش ہے کہ مغرب کی نماز اتنے اور اس بعد محفل کا رنگ پھر تسی آپ ہی ویکھو گے اللہ عمل کی توفیق دے جناب علامہ مولانا محمد سلیم نقشبندی مجددی چراہی آپ نے ملفوظات تو تین نماز نے رحمت کو سلام شمع بزم دعت پیلا کو سلام کس کو دیکھا پوچھے کوئی کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی مت پیدا کو سلام مصطفیٰ جانِ رحمت پیلا کو سلام شمعِ بزمِ ہدایت پیلا السلام یا رحمت للعالمین صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول اللہ